لو جی سجنو، میری زندگی دا تجربہ اے کہ جیہڑا بندہ وی کھوتے تے سبزی ویچن آیا نا، اوہنے کدی خراب سبزی نہیں دتی، کیونکہ اوہ جناب خراب سبزی کھوتے نوں پا دیندے۔ تے جنے وی وڈے دکاندار ہیگے نیں، ایہہ سانوں خراب سبزی دیندے نیں، پتہ نہیں سانوں کھوتا سمجھدے نیں۔ بادشاہ، سبزی ویچن والے ہوندے نیں تن قسم دے۔ پہلا پھیری والا، دوجا دکاندار تے تیجا منڈی والا۔ سب توں پہلے اسیں گل کراں گے پھیری والے دی۔ ہیں؟ پھیری والے جناب پھیری وی لاندے تے نال نال جناب اپنے محبوب نوں وی آواز مار لیندے نیں۔ کس طرح؟ آہ سنیو ذرا۔ اے آلو لے، گوبھی لے، ٹینڈے لے، پیاز لے، اے پینو توں کتھے آ؟ میں تھلے آ گیا ایں۔ ہیں؟ کئی ایسے لوک وی ہن جنہاں نے تھوڑی تنخواہ تے گزارا کیتا آ۔ بجھو کیوں؟ اوہ پچھو کیوں بادشاہ؟ کہ جناب اوہناں نے کہیا کہ کچھ خوبرو حسیناں ساڈے نال ہس ہس کے گلاں کردیاں ساڈے دفتر چ۔ ہیں؟ چوپ لے توں، کی کہندے آ، چکھ لے انگور بھاویں چوپ لے توں امبیاں، اوہ نہیں۔ ہیں؟ کئی لوکاں نے ایسے گل تے، میں کہنا پھیری والیاں دا پھیرے پکے نیں تے وقت دی بہت پابندی۔ پھیری والے جنے وی ہے نا، اوہناں دے 100 چوں 80 گاہک بڈھیاں ہیگیاں نا، تے بڈھیاں نال گلاں کرن دا وی اک اپنا چسکا ہوندا۔ ایہہ خیر مینوں اک کڑی نے دسیا سی کہ میں ایہناں نوں پچھیا، میں تسیں بھائی کیوں کہتی ہو؟ کہندی، یہ ہماری سیف سائیڈ ہے۔ تے آپس چ وی جناب بڈھیاں تے آہ پھیری والے گلاں کرن تے اک دوسرے نوں کہندے آ، بھا تے آپاں سیف سائیڈ۔ کئی واری تے ایسا ہوندا اے کہ جناب اک بڈھا تے اک بڈھڑی مائی، اوہ گلی چ کھلوتے دے نا تے لگے دے نا جناب گلاں کرن۔ استاد جی کومے چ او۔ گلاں کرن تے دنیا توں بالکل بے خبر ہیگے نیں، ہیں؟ بالکل بے خبر دنیا توں۔ ایہہ تے پکی گل اے سر جی، تسیں وی کومے چ او۔ ایہہ تے پکی گل اے کہ اوہ ساڈے مستقبل دے بارے چ گل نہیں کرن ڈئے۔ میں تے کہاں کہ شاعر نے صحیح کہیا کہ کون کہتا ہے کہ بوڑھے عشق نہیں کرتے؟ ٹٹو، ٹٹو، ٹٹو۔ کون کہتا ہے کہ بوڑھے عشق نہیں کرتے؟ یہ تو ان کی قسمت ہے کہ لوگ ان پر شک نہیں کرتے۔ ہاں؟ میں کہنا، پھیری والی توں پھیرا لاہیے، میرا مطلب اے کہ اودھروں دھیان ہٹائیے تے آ جائیے دکاندار ول۔ دکاندار، the Baahubali of the town، سکون نال پہلوان بن کے بیٹھیا۔ بجھو کیوں؟ اوہنوں پتہ اے کہ کوئی مرے، کوئی جیے، میری سبزی تے وکنی وکنی۔ ایتھوں مینوں اک گل یاد آ گئی۔ اک پہلوان، وڈے ساڈے سیانے دسدے کہ تگڑا پہلوان سی تے سبزی لین گیا۔ اوہ سبزی لین جلے گیا، خورک کیوں ہون ڈئی اے؟ ہلے نہاتے تاں نہیں میں۔ چلو خیر۔ استاد جی، اللہ خیر کرے، خورک کرن والی جگہ کرو نا۔ اوہ جناب سبزی لین گیا تے اوہ بھا کردے نا کتے تھوڑا جیہا پنگا ہو گیا۔ اوہ بندے نوں چڑھیا غصہ، ہیں؟ اوہنے اوہی وٹا چک کے پہلوان دے ماریا۔ پہلوان دے وجا سر چ تے سر چ خون نکل آیا۔ جلے خون نکلیا تے پہلوان نے جناب کچھ نہیں کہیا، سکون نال آیا، استاد جی کومے چ۔ کوما وی سمجھ نہیں آندی استاد۔ تہاڈی مہربانی۔ کوما کاراں چ بزی ہو جاؤ، اللہ دی سپرد۔ خیر، بابا جی، بابا جی، ہسنا وی ہے، تہاڈی مہربانی۔ میں جو مرضی کہاں، تسیں ہس پینا۔ اللہ اللہ۔ میں کتھے سی؟ اوہ جناب پہلوان دے جلے وجا نا وٹا تے خون نکل آیا۔ پہلوان نے جناب سبزی والے نوں کچھ نہیں کہیا، اوہنے سکون نال صافہ بنھیا سر تے تے ٹر پیا۔ فیر تہانوں پتہ ہی اے لوکاں دا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، محفل بھکھی دی اے۔ او آ جا استاد، ایتھے آ۔ آ جا، آ جا۔ ہاں، چھینا ان the house, تالیاں۔ او جناب، اوہ کی کہندے نیں، پہلوان نے ایس طرح کیتا کہ تے لوک گلاں کردے نیں، توں سبزی والے کول ڈر گیا۔ اللہ خیر، ادھی روح صاحب تسیں وی آ جاؤ، ہن آنے پینا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، اللہ خیر۔ پہلوان ایہو جیہا نہیں، پہلوان تاں اچھا سی۔ ایہہ دیکھو جی، کیمرے چ آن ڈیا۔ اگے ہو جی، اگے ہو، اگے ہو جاؤ۔ چول نہیں ملنے، نہ ہی اسو پنجو کھیلنا۔ استاد جی، کچھ واڑ نہ دیو ایدھر۔ آہو۔ او بابا، پہلوان تے جناب جلے وجا نا وٹا، ہیں، اوہنے ایس طرح کر کے صافہ بنھیا تے ٹر پیا۔ لوکاں، تہانوں پتہ، گلاں کرن کہ توں سبزی والے کول ڈر گیا۔ اوہنے کہیا، نہیں، میں ڈریا نہیں۔ میرا غیرت ہی گوارا نہیں کردی کہ میں ایہنوں کٹاں، ایہنوں کچھ کہاں۔ میرا تے ایہدا جوڑ کوئی نہیں۔ سبزی والے پہلوان ہے نا، لیکن دل دے بہت چھوٹے نیں۔ لیکن دلیل نال گل کرنے۔ تسیں ایہناں کول دو شاپر وڈے سبزی دے لو ہاں، تے اس توں بعد ایہناں نوں آکھو کہ استاد تھوڑا دھنیا دئیں۔ اوہ جیویں استاد وانگوں کومے چ چل جاندے نیں، سندے ای نہیں گل، جیویں روح پرواز ہو گئی جسم چوں۔ تے جے دھنیا دے ای چھڈن غلطی نال، تے انج دھنیے دی گٹھی چوں ایس طرح تیلے کڈھدے نیں کہ جیویں زعفران دین لگے نیں۔ آ جاؤ، ہن اسیں چلے آں دکاندار نمبر 3، بھلا کیہڑا سی؟ منڈی۔ منڈی، ہیرا منڈی نہیں۔ سبزی منڈی۔ اوہ کی نظم ہوندے استاد جی، اوہ نظم کی سی؟ ہم گئے منڈی، منڈی میں ہیرے۔ او نہیں، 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 نہیں۔ 18 سالاں توں پچھے والی نظم کی سی بھلا؟ ہم گئے منڈی، منڈی میں آلو۔ ٹٹو، ٹٹو، ٹٹو۔ ٹٹو۔ ہیں؟ ایہہ جناب تسیں جیہڑے کوئی مڈل کلاس تے ساڈے نال دے ماتر لوک نیں، ایہہ منڈی چوں سبزی لیندے نیں، ہیں بادشاہ؟ سبزی منڈی چوں تاں لوک لیندے نیں کہ چلو ہفتے دی پوری، بابا توں باسیاں لے لے۔ بابا ایڈی وی جناب میں تاں گھٹیا گل نہیں کرن ڈیا کہ تینوں باسیاں آن لگ پئیاں۔ ہیں؟ ہیں؟ چاچے نے مینوں لگدا میرے تے تھک دینا کہ میں کومے چ نہیں۔ او بادشاہ، اوہ چل گئے۔ چھینا جی۔ او جناب منڈی جاندے نیں لوک کہ ہفتے پورے دی سبزی لے لے۔ کیوں جی، اس طرح ای استاد جی؟ ہاں جی۔ تے او اگر تسیں چل جاؤ نا ٹائم the, تے اگے جاؤ تے اگے جناب او جیہڑی آلوآں والی بوری، اوہنوں ٹھڈ پھیرن ڈئے ہوندے نیں۔ بندہ کہندا، یار، کی کردے پئے نیں؟ او کردے ٹھڈ تاں پھیردے کہ آلوآں نال آلو وجن تے اوہناں دے سکڑ تھوڑے تھوڑے لتھ جان تے عام بندے نوں لگے کہ آہ، توں کھانسی کر لے۔ اچھا۔ کہ عام بندے نوں لگے کہ آہ کی اے؟ فریش آلو ہیگے نیں۔ تے مجال اے کدی جناب منڈی والیاں نے کسے نوں سودا پورا دتا ہوئے۔ ہیں؟ ترتیب کی ہوندی اے کہ اتے سوہنا سودا لایا ہوندا، تھلے ماڑا سودا۔ اوہو سودا کیہڑا؟ ماڑا سودا۔ سیب، انگور، کیلے۔ ہاں بھائی جی، اج اسیں، اوہو، سوری، اج سبزی دی گل ہون ڈئی اے، فروٹ دی نہیں ہون ڈئی۔ تے سجنو، اج تے اسیں بلائنڈ ای کھیلیا۔ میں تاں کہ شاہ جی نوں وی دسن ڈیا کہ اج اسیں بلائنڈ کھیڈنا، کوئی پتہ نہیں کی گل کرنی۔ تسیں وی جناب کمنٹ چ دسو سبزی خریدن دا سنہری تجربہ۔ کی خیال اے؟ ہسدے وسدے رہو، خوش رہو۔